میں اک واقعہ پڑھ رہیا سی، اوہ کہن لگا، جی ساڈی مسجد دا امام چور اے۔ ساڈی مسجد دا امام کی اے؟ چور۔ اچی بولو بھئی۔ اوہناں کہیا، جی کس طرح؟ اوہنے کہیا، جناب میں پچھلے ماہ رمضان دے وچ نا افطاری کرائی سی، افطاری مولانا صاحب دی، صرف اوہناں دی، اس توں علاوہ کسے دی افطاری وی۔ جس کمرے دے وچ میں مولانا صاحب نوں بٹھایا سی نا، اس کمرے دے وچ میری بیوی دا پرس پیا سی تے پرس وچ سن پیسے۔ مولانا صاحب دے جان توں بعد اس کمرے وچ دوبارہ کوئی وی نہیں گیا، نہ کوئی دوسرا فرد سی۔ بات پوری توجہ نال سننی۔ اوہ کہندے جناب کہ جدوں مولانا صاحب افطاری فرما کے مسجد چ یا گھر تشریف لے کے آئے تے میری بیوی کہن لگی کہ میرے پیسے اس کمرے وچ موجود سن، اوہ نظر نہیں آ رہے، تسی تے نہیں اٹھائے؟ خاوند کہن لگا، نہیں نہیں، میں نہیں اٹھائے۔ بچیاں کولوں پتہ کیتا، بچے کہن لگے، اسی وی نہیں اٹھائے۔ اس بندے نے جناب کی کیتا، اوہدے دل وچ بڑی تکلیف ہوئی۔ صاف ظاہر ہوندی ہے کہ یار مولانا صاحب نوں ایڈی محبت، ایڈے پیار دے نال بلا کے گھر افطاری کرائی، تے جان لگیاں اوہ گھر دے وچوں پیسے ہی لے گئے۔ اس بندے نے جناب مسجد دے وچ آنا جانا بند کر دتا، مولانا صاحب دے نال رابطہ بالکل بند۔ ہاں، کدھرے کوئی سرے راہ جے ملاقات ہووے تے دوروں دور ای سلام دعا۔ اللہ دی کرنی ایسی ہوئی، اگلا ماہ رمضان دوبارہ آ گیا، سال گزر گیا، بندہ چپ۔ اوہ کہن لگیا کہ ہن کی کریے، ماہ رمضان آ گیا، بھئی افطاری کرائیے کہ نہ کرائیے؟ بیوی کہن لگی، پچھلے سال کرائی سی تے جناب پرس دے وچ پیسے سن، اوہ لے گئے، تے ہن کی کرنی؟ اوہنے کہیا، میری نا اک آرزو ہے کہ جیہڑی بات میں اپنے اندر رکھی ہے نا، میں اوہناں نال شیئر کراں، اوہناں نوں دساں، میں مولانا صاحب نوں دساں۔ اک تے گھر دے وچ بات چھپ کے ہو جائے گی، اوہناں دی عزت وی محفوظ رہے گی، ساڈی وی، تے دوسرے نمبر تے بات کلیئر ہو جائے گی۔ اوہنے کہیا، ٹھیک ہے۔ مولانا صاحب نوں دعوت دتی۔ مولانا صاحب نوں وی پتہ سی کہ بندہ سال میرے نال ایہنے رابطہ بڑا کم رکھیا، تے لہٰذا اوہناں دی دل دی وی آرزو سی کہ میں تنہائی چ بہہ کے ایہدے نال کوئی ڈسکس کراں بھئی کی معاملہ ہے، دور دور کیوں رہندے ہو؟ افطاری تے جناب بلایا، کھانا پیش کیتا۔ مولانا صاحب فرمان لگے، جناب خیر تے ہے، ساڈے کول کوئی تکلیف پہنچی بھئی سانوں بلاندے نہیں، دور دور رہندے ہو؟ اس وقت اوہ کہن لگیا، صاحب کی دسیے، پچھلے سال جدوں تسی تشریف لے کے آئے سی تے اس جگہ تے پیسے پئے سی، تہاڈے جان توں بعد اوہ پیسے نظر، سانوں بس تکلیف اس چیز دی۔ مولانا صاحب دیاں اکھاں وچ آنسو آ گئے۔ کہن لگے، گھر دی تلاشی لئی سی؟ کہن لگے، جی پورے گھر دی تلاشی، اک اک چیز اٹھا کے ویکھی ہے، کوئی پیسہ نظر نہیں آیا۔ مولانا صاحب رو کے کہندے نیں، افسوس کہ ہر چیز دی تلاشی لے لئی، قرآن دی تلاشی کیوں نہ لئی؟ میں تے تہاڈے پیسے ہوا دے وچ اڈ رہے سن، میں سارے پیسے پکڑے، قرآن پاک دے وچ رکھ دتے کہ جدوں قرآن کھولن گے، ایہناں نوں ایہناں دے پیسے قرآن چ مل جان گے۔ لیکن افسوس کہ تساں نے ہر چیز دی تلاشی لے لئی۔ ایہدا مطلب ہے سال گزر گیا، تساں نے قرآن نوں ہتھ وی نہیں لگایا۔ اسی کی کر رہے ہیں جناب؟ کیا ساڈی مثال وی ایہہ نہیں؟ کتھے جا رہے ہیں جی؟ بابا فرید جا رہے ہیں۔ جانا چاہیدا، روکدا نہیں، اچھی بات ہے۔ کتھے جا رہے ہیں جناب؟ داتا صاحب جا رہے ہیں، جانا چاہیدا، اچھی بات ہے۔ اور تسی نسبتاں ہی ڈھونڈدے رہے۔ زندہ نبی دا زندہ معجزہ جیہڑا اج وی زندہ ہے، جیہدا فیض وی زندہ ہے، جیہڑا تیرے گھر دے وچ موجود ہے، اوہنوں تے کدی نہیں ڈیلی پڑھیا۔ اوہنوں تے کدی نہیں ڈیلی ہتھ لگایا، نہیں پڑھے ہوئے قرآن دی زیارت کرنا وی ثواب ہے۔ افسوس، اگر کوئی مسلماناں دے کول عزت ہے نا تے قرآن دے صدقے۔